اکھیں کتب کریں تے ایدی نظر دا اے فیضان اے ڈبے ہوئے بیڑے تار دیندا جانے پائک سارا جہان کل ولی کندے تے قدم دا اے ولیاں دا سلطان کل ولی دے کندے تے قدم دا تے اے ولیاں دا سلطان کل ولی دے کندے تے قدم دا تے اے ولیاں دا سلطان ہر بندہ چاہتا ہے کہ میں جدوں اس دنیا چھاڑ کے جاواں جدوں میں مراں تے میری قبر بھی سجی ہوئی ہوگی تے میرا حشر بھی سج جاوے آ تینوں قبر تے حشر سجان دا نسخہ دساں اور بڑا جڑا ہے نا بڑا زبردست نسخہ دے رہے ہیں روایتی صورت دے وچ شعر میں جڑا تواڈے ذوق دی نظر کر رہے ہیں شعر ہے حسنین دا بن کے رو سبحان اللہ تے تیری قبر حشر سج ویسے پاگل وچ پٹکا پنج تن دا تے غم دور تے توں بھج ویسے جدوں قبر چ دی حضور دے سن بکھے نین اودوں رج ویسے پڑھ درود تو پائک پنج تن تے آقا کملی تھلے کج لے پڑھ درود تو پائک پنج تن تے آقا کملی تھلے کج لے کی شان حسین دا پوچھے کی شان حسین دا پوچھ دیو تے جنوں جان دا کل جہان بھاویں تن چوں سیس جدا ہویا تے نہیں سو چھڈیا پڑھن قرآن نانا کل نبیاں دا شاہ حاکم تے بابا ولیاں دا سلطان علم حسین دا ڈگ سجدے عباس جدا نگران کیویں علم حسین دا ڈگ سجدے تے عباس جدا نگران نبی پاک دے شہر دی گلیاں تے کوئی گلی ناراض نہ ہووے بھویں مہر علی بھویں غوث جلی تے کوئی ولی ناراض نہ ہووے تے جڑی ونڈدی ہے ہر ایک نعمت نو او تلی ناراض نہ ہووے جگ رسدا حاکم رس جاوے شالا علی ناراض نہ ہووے جگ رسدا حاکم رس جاوے تے شالا علی ناراض نہ ہووے ایک بڑا جڑا فرمائشی کلام پیش کر رہے ہیں بڑی ادی فرمائش